آقا تیری نین زیارت مگدلے آقا تیری ایویں نہیں ایویں نہیں ہاتھ بند کے نہیں دونوں ہاتھ چوک کے دعا کرو آقا تیری نین زیارت مگدلے اوے آقا تیری نین زیارت مگدلے ہو جاوے ایک بار عنایت مگدے لے ہاں ہو جاوے ایک بار عنایت مگدے لے آقا تیری نین زیارت مگدے لے ہاں آقا تیری نین زیارت مگدے لے ہو جاوے ایک بار عنایت مانگ دے لے ہو جاوے ہمارے عنایت مانگ دے رے ساری گل ایک قبر کے سوال ہے تین سوال نے من ربو کا منتی نو کا تے اجنا دا چہرہ انہاں دے بارے تیرا کی ایمان سی ہن توجہ رکھنی آقا دا غلام آقا دا غلام اللہ لو جویں میں پہلے کلام پڑھیا ہوے غلام کسے ہور گل تے مان نہیں غلامی تے مان ہے پہلے کی کہہ رہے آقا تیری نین زیارت منگ دے نے بچے بچے جوان بزرگ سارے آ چکے آقا تیری نین زیارت منگ دے نے اوے آقا تیری نین زیارت منگ دے نے آقا تیری نین زیارت منگ دے نے ہو جاوے ایک بار عنایت منگ دے نے ہو جاوے ایک بار عنایت منگ دے نے آقا تیری نین زیارت منگ دے نے پتہ نہیں کدی کیا قبول ہو جائے دونوں ہاتھ چک کے کہہ دیو آقا تیری نین زیارت منگ دے نے آقا تیری نین زیارت منگ دے نے آصف صاحب جنہ واسطے یہ سماں رکھیا گئے او بھی یہ کہندے کہندے ہی گئے نے آقا تیری نین زیارت منگ دے نے آقا تیری نین زیارت منگ دے نے